غلامی عورت حیران ہو کیا دیئے تسی کوئی سید ہو میری سین دی آواز آئیے ہاں میں مدینے والے محمد دی دیا میں علی و بطول دی دیا علی و بطول نہ نام ہے شامی عورت کمبل لپیے ہاتھ بن کیا دی قسم چوال ہے آج پتہ لگے تو زادی سید زادی ہے ساڑے مرتے گھریں جا کے سن دس دن کسے باغی دیا بہنہ قید آج پتہ لگے تو علی و بطول دی دیئے جے تسی سید آدیوں میری جرت نہیں توڑی بچین میں ہاتھ لاوا نانے دی نبوت آوازتے میرے تے احسان لاوا دویا میں ہاتھ نہیں لاندی میں بچی دا مو بکھا ممبر دی قسم شامی عورت پردیچ معصومہ دی زیارت کر کے پٹ دی باہر آکے پوچھ دی اکیدن بیبیاں دسو اس بچی دی ماں مار گئی ہے یا زندہ ہے ربا دی آواز آئی میں زندہ زندہ دیئے داسنا تیری دھینو کیڑی بیماری آئی مرن دے بعد کنا چورات جاری ہے اُدھے چہرے تے نیلے کالے داؤ پہن اسگر دی ماں اچھا رو کیا دیئے مریضہ تے کوئی نائی علی اکبر دی جاگیر دے ویچی نوش مرد مچے مارے اس پیو